السلام علیکم دوستو، میں آپ کا اپنا اسد علی اور آپ دیکھ رہے ہیں زی ڈرامہ فیصل آباد۔ آج ہم آئے ہیں فیصل آباد جھنگ بازار میں، جہاں کے فروٹ شاپ ہیں اور ریڑھیاں لگی ہوئی ہیں اور دیکھتے ہیں یہاں کیا ہو رہا ہے۔ آئیے میرے ساتھ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ نویں نویں مسلمان ہوئے، بھا جی سلام ای لئی جاندے۔ بھائی جان، مسلمان دا فرض اے سلام لینا۔ اچھا بھا جی، ماشاءاللہ اپنی ریڑھی اے؟ نہیں بھا جی، لکڑ دی۔ میرا استاد وی لکڑ دا، لکڑ وی ریڑھی دی۔ نہیں نہیں، اچھا، آہ جیہڑا فروٹ لایا تسیں، مثلاً امب لائے آ، ہاں جی۔ ایہہ تہاڈے نیں؟ میرے استاد دے آ۔ نہیں، جداں دی تہاڈی شکل اے، تسیں کوئی جامناں لاؤ، کوئی سنگھاڑے لاؤ۔ تسیں کتے لعنت کھاؤ جا کے، تسیں کیوں لینے آ ایہہ؟ بھا جی، اسیں گاہک آں، اسیں فروٹ لین آئے آں، مطلب تسیں اپنی شکل دے حساب نال بھا جی لاؤ۔ توں فروٹ لین آیا، توں ہسپتال چ۔ کوئی فالسہ لاؤ، کوئی کولے لاؤ۔ کولے کیوں لائیے؟ میرا استاد لاوے کولے، میں کیوں لاواں؟ اچھا جی، اپنا بھلوان جی، ایہہ تہاڈے شاگرد نیں؟ ہاں جی بھا جی، شاگرد آ۔ اچھا، ماشاءاللہ، ایہہ کاروبار تہاڈا اپنا جی؟ الحمدللہ اپنا جی بھا جی۔ تہاڈا کاروبار ماشاءاللہ کیسا چل رہیا؟ اللہ دا شکر آ، بہت اللہ دی رحمت آ۔ یعنی کہ بزنس تہاڈا بہترین چل رہیا وا۔ اچھا جی، تسیں شاگرد او ایہناں دے؟ ماشاءاللہ، جداں دا ساڈا استاد دا کم چل رہیا نا، ہاں جی۔ اک وی امب پھکا کڈھدے او نا، پھکے ای آ سارے۔ اچھا جی، ویسے تسیں وی پھکے ای او اوداں۔ نہیں، میں گل کرن ڈیا، استاد جی نوں سمجھاؤن ڈیا وی میرے استاد دا کاروبار، ہاں۔ ایتھوں لگ کے سرگودھے تک اک وی ریڑھی دکھا دیویں مینوں کہیں فیر۔ اوہ کیوں؟ لاؤندا ای نہیں۔ اچھا، میں کہیا اپنا استاد جی، اپنا ماشاءاللہ کاروبار تے تہاڈا بڑا بہترین نظر آ رہیا، کافی چہل پہل اے، گاہک آ رہے نیں، جا رہے نیں۔ تے ایتکی ماشاءاللہ بڑی عید تہانوں پتہ کہ آ رہی اے 5-6 دن بعد، تے تسیں کوئی قربانی شربانی وی دے رہے او؟ ایہنوں ای دینا جی بھا جی۔ ایہنوں کیوں دینا؟ ایہہ تے حرام آ۔ کوئی نہیں، حرام ای ایتکی دے دینا۔ میرا استاد کیہڑا حلال آ؟ اچھا۔ ہاں۔ تیری قربانی دی گل ہو رہی اے۔ اچھا استاد جی۔ امب بہت ستھرا ساڈے کولے بھا جی۔ اوہ امب نوں چھڈو بھا جی، قربانی دی گل کرو، ایتکی تسیں قربانی دے رہے او کہ نہیں؟ ایہدے ای دینی آ، جانور دی دینی میں تاں۔ میں کہندا میری جان چھٹ جاوے ایہدے توں۔ استاد میرا بہت وڈی قربانی دے رہیا۔ مطلب تہانوں رکھ کے کم تے کھڑار کے دے رہیا؟ او بھائی بہت آ، 14 اگست آؤنی آ نا۔ آہو۔ بمب ایہنے ونڈنا وا تے قربانی ہو جانی آ، اسیں اودوں دیواں گے۔ واہ، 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 واہ۔ یعنی کہ استاد تہاڈی جان قربان کر دیوے اپنے توں۔ استاد میرا تاں جان نچھاور کردا، میرا استاد میرے نال پیار کردا۔ اچھا جی، ایہہ تہاڈا شاگرد کہہ رہیا کہ استاد بہت پیار کردا میرے نال۔ میں ایہدے نال گھٹ کردا واں، ہن میں دس نہیں سکدا جنا میں بہتا کردا۔ ہاں ہاں ہاں، یعنی کہ سیکرٹ گل۔ ہاں، سیکرٹ گل آ۔ گل تاں توں وی، امب تاں توں وی لینا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈا استاد تہاڈے نال اینا پیار کردا اور اوہ دس رہیا کہ میں اک خفیہ پیار کردا، اوہ کی آ؟ او یار، اس گل دا تینوں پتہ ای نہیں ہیگا۔ ہاں۔ اوہدی وجہ توں تے میں ایہنوں شاگرد پایا۔ لو جی، اوہ استاد ہونی کوئی ہور ای گل سناؤن ڈئے، ایہہ کی گل آ؟ استاد ہوندا وا پیو جایا۔ ہاں۔ اس گل نوں چھڈ، توں کدھر؟ اوہو، تسیں میرے نال کی بدتمیزی کر رہے او؟ میں تہاڈا انٹرویو لے رہیا واں۔ او بھا جی، چھڈو پراں، اسیں ایہہ گل نہیں کہن ڈئے۔ تے تسیں، استاد جی تہاڈا سی؟ اچھا، ابا جی دا سی۔ ووٹ ہن چھڈ دیو۔ استاد جی میرے بہت، ماشاءاللہ ساڈا بڑا وڈا کاروبار۔ اچھا، مثلاً ہور اس توں علاوہ کی کی کاروبار اے تہاڈا؟ میرے استاد دا دادا امب ویچدا آیا۔ دادا امب ویچدا؟ ایہدا تایا امب ویچدا آیا۔ ایہدا تایا امب ویچدا؟ ایہدا چاچا امب ویچدا آیا۔ اچھا۔ ہاں، ایہدا پھپھا وی امب ویچدا آیا۔ ایہہ جیہڑا انور لٹور آ، ایہہ کون آ؟ ایہہ تیرے توں وڈا۔ بھائی جان، میں امب دی نسل دی گل کر رہیا، انور لٹور کون آ؟ میں تیری نسل دی گل کرن ڈیا، پتہ نہیں لگن ڈیا وی کون آ۔ میں تہاڈے استاد توں، استاد جی، ایہہ انور لٹور توں کوئی تہاڈا رشتہ دار آ؟ نہیں بھائی، ایہدا پھپھی دا پت سیگا۔ جیہڑا انور لٹول آ نا، ایہہ لنگڑے توں وڈا، اچھا۔ اوہ میرے استاد نال ویاہیا ہویا سی۔ چونسا بھا جی؟ اوہ تینوں ہنی لوا دینے آں۔ آ پیا وا۔ تسیں تے بدتمیزی کر رہے او بھا جی۔ اچھا، مینوں ایہہ دسو، امب دی ہور کیہڑی کیہڑی نسل ہوندی آ؟ ایہہ جیہڑیاں تہاڈیاں نسلاں جنگلاں دے وچ جنیاں۔ تسیں تے کتے کتی نسل دے لگن ڈئے مینوں۔ میرے استاد نوں ایداں نہ کہہ اوئے۔ ہیں؟ ایہہ شاگرد آ اوئے، میں نہیں کتی نسل دا، ایہہ آ۔ اچھا استاد جی، امب دیاں ہور کیہڑیاں کیہڑیاں نسلاں ہوندیاں؟ بہت نسلاں بھا جی۔ کوئی گندی نسل دا دسو۔ لنگڑا بھا جی، لنگڑا۔ اچھا جناب، تسیں دسو استاد جی، کوئی امب دی ہور کیہڑی کیہڑی نسل ہوندی اے؟ ساڈے کول تاں چونسا ای ہوندی ویرے۔ توں لینا چونسا؟ چونسا وی ہوندا، دسہری وی ہوندا، نکاپور وی ہوندا۔ نکاپور کیہڑا ہوندا؟ اوہ جیہڑا کھیلی دا وا۔ کھیلی دا؟ ویسے اوہ تاں کیہدے نال کھیڈدے او تسیں؟ آئے کتھوں او تسیں؟ میں تہاڈے گھروں ای آیا جدوں تسیں ہے نہیں سیگے۔ اوہ دسن ڈیا سی، منڈا آیا سی۔ ہاں، بالکل، بالکل، میں کمیٹی دین آیا سیگا۔ ایہہ کی ناں اپنا؟ میرا ناں جناب اسد علی۔ اسد علی، ایہہ کیہڑے چینل ولوں آئے او جی؟ اسیں جناب آئے زی ڈرامہ فیصل آباد۔ بڑا مشہور چینل اے بھائی۔ لو جی، بڑا وڈا چینل، اوہ اج کل بڑا فیمس ہویا۔ وڈا وا، کی گل آ، اوہدے کوئی تھلے نہ آ جاوے، اوہنوں چھوٹا کر لو۔ اچھا بھا جی، مینوں ایہہ دسو، صرف امب ای ویچدے او کہ کجھ ہور وی ویچدے او؟ میرا استاد امب ویچدا وا، سبزیاں ویچدا وا۔ دو گونگلو پرسوں دے گواچے آ، اوہناں دا اعلان کراؤن ڈیا وڈی مسیت چ۔ ہاں، کیوں استاد؟ آہو، آہو۔ ہن اوہ جھوٹھ بول کے منہ کالا کرا لئیے ہن اسیں؟ مثلاً منہ تے اگے ای بہت کالا، ہور کنا کالا کراؤنا؟ میں ایہنوں رکھیا نہیں کم تے، اوہدے گونگلو گواچ گئے۔ ہاں، ویسے توں بندہ، لاہ کے لے گیا۔ بندہ ای آ کہ کچھو کما وا؟ بکواس بند۔ تینوں پتہ۔ اچھا بھا جی، مینوں ایہہ دسو کہ تسیں امب دا سیزن کیسا جا رہیا تہاڈا؟ سیزن الحمدللہ جی، میرا جیہڑا استاد آ نا، ہاں جی۔ ماشاءاللہ اس سیزن دے وچ 10 مرلے جگہ نہیں لئی اوہنے۔ کیوں نہیں لئی؟ کرائے تے، کرائے تے۔ اچھا۔ مزدوری محنت کردے آ، میرے استاد دا ماشاءاللہ بہت اچھا کم آ۔ اچھا جناب، تسیں کدھر آئے او بھین؟ ایدھر آؤ بھا جی، ایدھر آؤ، ایدھر آؤ۔ امب لین آئے او؟ توں لے امب، اوہ کیوں لین؟ تیرے کولے پیسے ہے نہیں؟ میرے کول ہیگے پیسے۔ ہاں، کنے آ؟ کڈھ تاں، قسم کھا۔ میرے کول الحمدللہ۔ ایدھر آؤ بھین، تسیں امب لینا اے؟ ہاں جی بھائی، امب۔ ایدھر آؤ بھین، ایدھر آؤ۔ ایدھر آؤ بھائی، جگہ دیو۔ ایہہ گاہک آیا جی تہاڈا، گاہک۔ گاہک آیا جی۔ ایدھر بھین میرے ول منہ کرو۔ اچھا، مینوں ایہہ دسو جناب، کی نام تہاڈا؟ بھا جی، میرا نام جعفر آ جی۔ جعفر صاحب۔ اچھا جعفر بھائی، تسیں امب دی خرید و فروخت کرن آئے او؟ جی، امب دی کرن آئے جی۔ کی گل، کوئی فوتگی ہو گئی، صبح قلاں واسطے لینے نیں؟ ہائے ہائے، اللہ نہ کرے۔ تے کیوں لین آئے او امب؟ بھا جی، دل کردا ہیگا۔ جیویں پنجابی چ کہندے توں امب لین آیا، تسیں امب لین آئے او؟ او بھا جی، امب لین ای آیا، کھان واسطے لین آیا واں۔ اچھا، کنے امب لینے تسیں؟ بھا جی، میں نہیں لینے، کھانے آ۔ او جنیاں نوں جراباں پے جان، سمجھیا نہیں توں گل؟ اچھا، مینوں ایہہ دسو، آپ پچھو بھائی نوں کنے امب لینے؟ کنے امب لینے بھا جی؟ 2 کلو تول دیو۔ کی گل آ، دو جنیاں نے کھانے آ؟ بھا جی، میں کلا واں۔ تے فیر کلو لے۔ نہیں بھا جی، 2 کلو دیو۔ میں کل نوں کھانے آ نا۔ تیریاں مچھاں انج لگدیاں مزدور دے گھڑی بنھی ہوندی آ۔ کدھروں آ گیا توں؟ بھا جی، میری گل سنو، مینوں امب تولو 2 کلو۔ ہیں؟ 2 کلو امب تولو۔ پیسے دیو پہلاں۔ پیسے میں تینوں قسطاں نال دؤں گا۔ استاد جی۔ ہاں جی۔ جداں تسیں پکھا قسطاں تے دیندا سی، امب وی ایہنوں قسطاں تے دیو۔ میں کہیا بھا جی، تسیں چودھری والیاں دے نہیں آئے، تسیں جھنگ بازار آئے او، امب قسطاں تے کون دیندا؟ ساڈے واسطے بھا جی، ایہہ وی چودھری آ، اوہ وی چودھری، پرلا وی چودھری۔ اوہ کہندا دیکھو جی، ایہہ وی چودھری میرے واسطے۔ میری گل سن۔ اسیں ایہنوں امب نہیں دے سکدے بھائی قسطاں تے، گٹکاں قسطاں تے لینیاں تے اوہ گل کر۔ بھا جی، اوہ میں سر تے مارنی اپنی۔ اوہدے نال بوٹا لاویں، امب گھر دے گاویں۔ ہاں، تے جا اپنے دادے دے مرے تے بشکواویں، پڑھی جان۔ او بھا جی، کی کہن ڈئے مینوں تسیں؟ تینوں ایہی گل کہن ڈئے، کنے لینے آ؟ بھا جی، کیسا تیرا چوسر کا منہ اے، مینوں 2 کلو امب تول دیو۔ کھچی دسہری ورگا تیرا منہ۔ بھین، 2 کلو امب تولو، مذاق نہ میرے نال کرو بھین۔ مینوں پر لگدا وی طبیعت دے تسیں وی مراسی۔ نہیں نہیں، لاگے رہندے میرے۔ 83 84 آ، کلے مراسی نہیں آ۔ سوہنیو، ایہہ فیصل آباد شہر آ، کوئی جٹ آ، کوئی ارائیں آ، کوئی تیلی آ، طبیعت دا مراسی آ۔ نہیں نہیں، میں ملک آں، اوہ تاں میم وچ میم آؤندی اے ایہدے وچ وی۔ اچھا، میم لگدی آ۔ ایہہ تسیں کنے لینے امب؟ بھا جی، 2 کلو امب لینے آ۔ آہ پراں امب کر لو۔ ایہہ میرے استاد نوں نہ کجھ نہیں کہیں۔ کجھ نہیں کہیں۔ ایہہ میں ایہدا بہت ادب کردا، پرسوں تھپڑ مارے آ ہجے میں ایہدے۔ مارے آ؟ اج فیر مار دے۔ مینوں تے پتہ نہیں لگدا توں میرے نال دا کہ اوہدے نال دا۔ ایہدے نال دا۔ چپیڑاں مار کے نا 2 کلو امب تول دیو۔ چلو بھائی، تینوں امب دینے نہیں۔ بھائی، میری گل سنو، اوہنوں امب دیو تسیں۔ توں امب لے اوئے۔ کیوں؟ او توں ریڑھی نہیں لائی ایتھے؟ ریڑھی لائی تینوں تھلے دین لئی؟ تمیزی کرنے، تینوں تمیز نہیں ہے گاہک نال گل کرن دی؟ ریڑھی اسیں لائی کہ توں لائی اے؟ توں سالا لگدا۔ ریڑھی والے دا نا، ریڑھی والے دا۔ سب بدتمیز آدمی ہے یار۔ تینوں تاں بولن دی او تینوں تمیز ہی نہیں ہے گل کرن دی۔ بڑا آیا توں ایتھے ریڑھی لا کے بیٹھا۔ ریڑھی مینوں پیک کر دیو، تسیں گھر جاؤ۔ کیوں، تیرے سالگرہ سالیا؟ اوئے کیک آ، ایہہ کیک آ۔ اوئے امب آ، کیک نہیں۔ توں اینی ریڑھی تسیں میں نال چھری لے کے آیا واں۔ اینے امب لے کے تیرا سارا خاندان مر گیا۔ جا بھائی، اسیں نہیں دینے۔ او نہیں، اسیں ایہنوں امب لے کے دے یار۔ مینوں امب دیو بھائی۔ او نہیں۔